ہوئے ہوئے ہوئے، گلاں ہی نہیں مکدیاں۔ بندے مک جاندے نیں، گلاں نہیں مکدیاں۔ مڑ وی سوانیاں نوں بلانا پیندا اے، بھاویں بوہے نال لبڑیاں ہوون تے بھاویں جیویں ہوون۔ او دل کتھے کھڑا اے، او کتیا۔ او چبالا صحیح گا صحیح۔ دل کتھے کھڑا اے، او ڈھولیا، او ساڈا پیار بھلا اے، او ڈھولیا، اوئے دل کتھے کھڑا اے۔ اک، دو۔ دل کتھے کھڑا اے۔ گانے ہی نہیں آندے پئے، پتہ نہیں کی گل اے نا۔ اگے پچھے میں منہ پٹی رکھنا۔ ایتھے ہن گانے ہی بھلے کھڑے۔ او بھولیا، دل کتھے کھڑا اے۔ جگ ٹھگ باز دا علم تہایا، ناز ادائیں تے ڈلنا لایا، منکھ لوایا ای، او بھولیا، او دل کتھے کھڑا اے۔ حیاتیاں، بسم اللہ۔ اک، دو، ون، ٹو۔ بلو ٹھمکا لگا، بلو ٹھمکا لگا، سانوں سب نوں نچا۔ تیرے پچھے نشہ بلو پینے دا شوق اے۔ بسم اللہ۔ سانوں وی ایہہ نشہ پینے دا شوق اے۔ حیاتیاں۔ ایہہ تیری سب دی اے نظر، سانوں سب نوں کیتے وا، تیرے اتے پیتا پیار۔ بلو ٹھمکا، بلو ٹھمکا لگا۔ ہاں لے اوئے، گانے ہی بھلے کھڑن، گانے وی۔ کی کراں میں، کیہڑے پاسے جاواں؟ جدے وی جانا اگوں رولے ڈنڈے ہوندے نیں، گلاں ہی نہیں مکدیاں۔ حیاتیاں۔ ہن جھٹ آرام کر محسن چوہدری، توں ساہ بھوک لیا۔ آرام نال ساں جا، ٹھڈی ہوا اے۔ نالے چھاں اے، ایہو جیہاں چھاواں نصیباں والیاں نوں لبھدیاں۔ ساری دیہاڑی غریب دھپ تے مردے، شکر کر تینوں تھگڑی دھوتی ہوئی لبھ جاندی، جتی لبھ جاندی صاف۔ سکون نال ساں۔ کوئی گل نہیں، اک دن توں مشہور ہو ہی جانا۔ بیکار کاہے مشہور کرنا، کوئی ویڈیو نوں لائک he نہیں کردا، اوہ وی اگوں چبڑا ہی ہوندے۔ چوہدری ٹڈے دی مینوں کاہلی آئی۔ چوہدری میرا یار، نال ہن میں پیار نال چوہدری ٹڈا سدنا۔ مینوں اون دی کاہلی اے تے میں نال جتی وی نہیں پائی۔ میں ستا اٹھیا، روٹی چائی کے تے کھانے کھاندا پیا۔ او یار امی، پانی کول کوئی تے کالی مرچ منہ دے وچ وگ گئی۔ ہائے، چوہدری کول جا کے پانی پینا۔ اوئے، آ لے۔ آ کی ہویا تے کینوں رونا اے؟ تیرے چاچے نوں رونا۔ اے کی پھدی میں نا روٹی؟ ہاں، کالی مرچ منہ چ گئی، پانی آئی۔ پانی ایتھے کوئی نہیں۔ او چوہدری ٹڈیا، پانی دے چا، تیرا جنازہ چلے۔ آ جا۔ اینوں کی ہویا؟ کتے رے جبھاں پہ مرے نا تے گھروں چائی لیاویں آ پانی وی۔ چلو رل کے پی لویے، روٹی تے ہتھ لا کے آ گیا تے پانی بھل گیا ای۔ بھئی میں روٹی کھانی تے مرچاں تے لگنیاں ہرگز۔ پانی دے اوئے۔ آ بھائی، ہک واری تینوں آکھیا پانی کوئی نہیں۔ پانی دے ذلیل دے بچے۔ اوئے آ لے آئے۔ او میں یار ذلیل اگے ہویا پیاں، توں کی آ میرے مگر ازل لگی ہوئی اے۔ اوئے آ دے گھر رہیا کر۔ منٹ بعد چوہدری ٹڈے لے جانا، میرے لئی تے گیو ٹینڈ بھرے پن جیہڑے کھاویں نا۔ او چوہدری ٹڈے ذلیل آ، پانی دے چا، مرچاں لگ گیا گلیاں نی۔ او شالا پھوت ہووے، پھوت۔ کی بکواس کیتی اے یہ؟ آ کالے پیپے آ، سور آ، آ لولے ڈھانچے آ، کی بکواس کیتی؟ مرچاں تینوں لگیاں ہوئیاں۔ رڑدا ہو، گھر ہو جا، پانی پیویں، چل دفع۔ آ چل۔ آ چبال جان دیا۔ او میرے ڈھڈ چ ماری ای۔ ادوا سر، سوری، دفع ہو جا۔ او ذلیل، پانی دے، کنی تروڑوں میں۔ او میاں، میں منکی نہ تیری تروڑوں تے ایں نیواں نیواں ہو کے تے ویکھ۔ چل بھائی، پانی گھروں پیویں۔ ایتھے میں چھبیل لائی کھڑا۔ جی کبلے جیا۔ چھبیل تے میں لائی کھڑا، بڑا بڑا چھبیل تے پانی۔ توں ہے میرا یار، تیرا میں کیتی کھڑا حیا۔ توں مینوں پانی دے دے، گل چنگی، کہ او میں تیرے تے ہور طریقے رلاواں۔ آ کتے لاچی آ۔ ہاں۔ کی بکواس پیا کرینا تے میاں گھر جا، ایتھے کوئی جگہ بہن بون دی نہیں، نالے پانی پونی کوئی نہیں لبھنا۔ اج استاد، اے یار، میں تے نک پاندا جی بس۔ ایہہ دھمی دا توں ڈرامہ بنائی کھڑا ایں۔ ہاں۔ پانی نہیں منگنا، بہہ جا میرے۔ پر مرچا یار، سچی تے لگی۔ تنگ وی نہیں کرنا۔ بہہ جا، آ جا، بہہ جا۔ ہے تیرے نال مینوں پیار تے محبت، پر جے توں کھپائنا ہے نا، اس ویلے مینوں زہر وانگ لگنا، زہر وانگ۔ کیہڑا مینوں سپ ڈنگ مارے ہوئے اندر بھئی جیہڑا میرے زہر ہوندی ہے۔ توں شیطان پیداوار ہے۔ شیطان؟ پیداوار۔ انہاں توں اللہ پناہ دیوے۔ اوئے تاں جیہڑا نا، جیہڑے تیرے ورگے شیطان ہوندے نے، او بندیاں نوں ادھیاں کر دیندے نے۔ ہن جیویں منٹ دے وچ توں مینوں ادھیاں کر دتا ہے، بول بول کے۔ میرے جنازے توں چوائے نے، ہر شے توں میری تاں مٹی پلیت کیتی کھڑا۔ اللہ دے بندیا، سکون نال بہو، سکون ٹک کے۔ پتہ نہیں چودھری محسن بھنگیڑ کیہڑے پاسے نوں گیا، پتہ کرنی آ نا۔ استاد جی، تینوں اک گل دساں، موبائل کڈھیں بھلا۔ جیہڑا آپاں پرسوں گانا سندے رہے سے، ہاں۔ اس توں اک نواں دیسی گیل دا گانا ہے۔ دیسی کیل دا؟ نہیں، دیسی گیل دا۔ گیل دا، اچھا، گیل دا، لا گانا۔ چل۔ حیاتیاں، واہ بھائی واہ۔ اوئے عبدو، مینوں ہی تصویر ویکھن دے، ہاں؟ دیسی گیل لائے، نالے وچ کڑی کیڈی سوہنی ہے، بیکار آ۔ اکھیں چمکدی ہے۔ تھوڑا جیہا ٹھمکا لا، حیاتیاں، ہیں؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اوئے آ بلو آئی کھڑی ہے، بس موبائل مینوں پھڑا دے، بیکار آ۔ یار، کوئی سر دا لا، کوئی میڈم لا، سوہنی جئی پریتو لا۔ میڈم چھڈو۔ آ لاٹر آیا بیٹھا تے لاٹر نال توں رہنا، تینوں گھر دا کوئی نہیں خیال ہے بھئی میں گھر کوئی شے لیانی ہے یا کوئی دینی ہے یا کوئی شے پکانی ہے یا کھانی ہے۔ چل تو کہ چلیے گھر۔ گھر کی ہے؟ میرا یار آیا بیٹھا جیہڑا اگے توں جانی نا لاٹ نوں، اے لاٹ نہیں میرا یار ہے۔ ایہو جہے یاراں نالوں ایویں چنگے جیہڑے لاٹ بازاراں پھرن والے ہون۔ باقی سامان تاں ہی اماندا پیا ہوندا، توں کیویں پیا آہنی بھئی سامان مکیا پیا؟ چل ٹر نا، میں تینوں وکھائنی آں کیہڑے اماندا سامان پیا نا، توں اٹھ۔ چل دفع ہو جا۔ میں نہ جاؤں۔ چل دفع ہو جا۔ چودھری ٹڈا۔ ہاں جی۔ توں آ تے گھرے آ تے سامان لے جا، میرے مگر آ تے گھر نہ پٹ۔ او کیوں نہ پٹاں، توں میرا یار ہے۔ اے جی سیڑ آندی ہے، لاٹ نوں لئی بیٹھا، لاٹ نوں میں بم جائی نوں بواواں۔ راشن یار گھر اماندا ہوندا۔ اے جی سیڑ اسی بیلیاں دوستاں، راشن مکا پیا، کھنڈ مکی پئی، میں ٹھیکہ چا لیا، ہن میں موبائل ویچ کے راشن پورے کراں۔ ہاں، صحیح گل ہے۔ اور بھجا گھر چلیے، توں راشن پورے نہ کر۔ چل دفع ہو جا، اور بھائی دی امنی میٹ با۔ گندی لعنت دی میں تیرے پیا آہنی، اور بھجا گھر چلیے، گندی لعنت آ کے۔ راشن پیا تے توں پورے کرے نان بمدا سو۔ اللہ دے بندیا لاچی، ہاں جی۔ تیرے مگر میں گھر وچوں سوانی نوں باہر چھک دتا ہے۔ او توں میرا یار ہے، توں بہو، بہو۔ استاد جی فیر اوتھے پئی آئی۔ آون دے، آپاں کیہڑا چوڑیاں پائیاں، مڑ بجائی ساں چا، بہو توں۔ گانا استاد جی ویکھو کدے جا۔ میں نا پریتو اے پسند ہے، مینوں پسند۔ او کی گل ہے؟ ہاں جی، فیر آ گئی۔ میں ہٹ کے اس گلوں آئی ہاں بھئی توں اگے مینوں کنی واری ماریا ہے۔ ہاں جی۔ تے اج مڑ توں مینوں ماریا، تے ہن میں آودے بھرا جگے نوں لا کے تے تیری میں بدمعاشی کڈھوا لئی۔ تے تیرا بھرا جگا کی کر لیسی میرا؟ او مڑ تینوں پچھ لیسی بھئی تیرا کی کر لیسی۔ اج توں میرے نال ایہہ کارن کرائیسیں نا، ہاں۔ جگے کوں کٹائیسیں۔ ہاں۔ تے جگا وی نہیں باز تے جاندا جے مینوں او مار کے ہی وگ گیا۔ ہاں۔ پر توں تاں گھر آنا نا واپس، میں کیہڑا تینوں پکیاں بجا چلو، مڑ میرے بھرا تے فیصلہ، میں بھرا نوں لے کے آساں تے مڑ میں تیرے نال گل کرساں۔ تے تیری میں لت کڑکا کے اتھوں لے آساں جگے کولوں۔ اے وی میں تینوں دس دیواں، اے لکھی پڑھی ہوئی گل ہے، تیں سر لا جا نیویں نیویں۔ توں دھپے شپے میں نہ دے تے نہ میرے بانہیں شانہیں مروڑ، تے اج میں آودے بھرا نوں لے کے آساں تے اج میں تیرے کول فیصلہ لینا۔ توں فیصلہ کرانا نا۔ ہاں۔ اج میں ٹک لیساں، تیرے نال مکیساں۔ ہاں، توں واپسی آنا ہے، توں میرے توں بغیر تینوں ککھ دی نہیں، توں ککھ میں نہیں آندی، میں آودے بھرا لے کے آساں تے میں تیرے کول فیصلہ لے کے جاساں۔ توں ایویں آنی ہے، ایویں آنی۔ پچھے ہٹ کے گل کر۔ میں پچھے ہی کھڑا، میں تینوں کھاون نہیں پوندا پیا، میں گل پیا کرینا۔ توں کھا وی کدوں سکنا ہن بندے منہ۔ وگ جو، نو چ مار گھساں۔ وگ جا پراں بندے جائے۔ جگے نو، جگا میری لت چ بنسی، جگی بگی۔ تیرے بھرا دا ناں کیڈا چنگا ہے، جگا۔ اوہدا ناں بدمعاشی دا، تہاڈے رنگا تاں نہیں ہن بندا ہے۔ لٹ ہے، لٹ۔ چلو اج میں اونوں سد لیندی تے مڑ ویکھی جا۔ کرا کی لیسیں میرا؟ میں آودے بھرا نوں ہنے سد کے لیندی۔ اگے تیرا بھرا، تیرا بھرا اگے جیہڑا ہے نا، گستان بھرے پے۔ چلو گستان نہیں بھرے پتا ہے، تہاڈے نال موقع۔ گھراں جا۔ شاباش جی، واہ یار توں دماغ خراب، ایویں مار، میں دو ترے گھت مگانے۔ استاد جی۔ ہاں جی۔ ویکھ نہیں تاں پریتو دا منہ۔ آ یار، پریتو دی بیڑی بوڑ۔ ایتھے کت کلیش پیا کھڑا، تینوں پریتو دی پئی کھڑی، چبال جئی گیا۔ او کی گل ہے بہن؟ او روندی کیوں ہے گی توں؟ مینوں ماریا اس تے میں تیرے لے جاندی پئی سو۔ او میں کیہڑی گل توں ماریا اوہنے؟ سانوں لے چل اوہدے کول۔ او تے ہک بھنگیڑ جئی سو بیلی، تے اونوں لے کے بہندا تے میں کہیا گھر دا تے کوئی خیال کیتا کر، تے مینوں مارن لگ گیا تے میں تیرے لے آندی پئی سو، تے اگوں توں مینوں ٹکر پیا۔ چلو آپاں گل کر لینے آں اوتھے۔ چل آ۔ یارا موبائل میں چا دے، اگے راند پئی کھڑی گھر وچ، پریتو دی بیڑی بوڑ توں۔ آ ویکھ بہو، دوویں بیٹھے ہوئے نیں۔ او توں میری بھین نوں کس طریقے ماریا سی؟ او بہہ کے قصور دس، ساڈی بھین دا قصور کی سی؟ میں دسنا تینوں، تیری بھین چن چاڑھے ہوئے نیں، تیری بھین چن چاڑھے ہوئے نیں۔ توں مینوں ایہہ دس جگیا، او تیری شادی ہوئی ہوئی ہووے تے تینوں آ کے سوانی آکھے وی گھر دا راشن مک گیا، تے تینوں کی لگسی؟ تیرے دل کی جانی جدوں تیرے بیلی تیرے کول بیٹھا ہونا کوئی۔ او توں آودا گھر رکھنا کہ بیلی رکھنے نیں، سانوں ایہہ پہلے دس۔ مینوں بیلی پیارے نیں۔ اوئے اج ایہو جئی زندگی تینوں مت دیواں گا کہ جگے دا تینوں پتہ لگ جاوے گا۔ اوئے، اوئے، ایہہ ظلم ہے یار۔ اوئے ذلیل آ۔ ہیلو، چھڈ دے مینوں، نہیں تے مینوں جیہڑی غیرت آ گئی نا، تے میں تیری لت کڑکا دینی۔ جتھے کھڑا ہے۔ توں میری بھین نوں ماریا اج میں لئی چلاں بھین نوں، ساڈے بوہے تے نہ وڑیں اوئے واپسی آ کے۔ اوئے، آ بھین نوں لے جا۔ اج تینوں ایہو جئی مت دیواں گا کہ پورا پاکستان تیری شکل ویکھ کے وی ڈر جاوے گا بھئی جگے نے ایہو جیہا کھڑا کیتا سی اج۔ میری گل سن، آ توں کئیاں نوں، کنیاں نوں مارے ہوئے توں؟ گستان تیرے کنے کہن جیہڑا نا بھرے پئے۔ اج فیر تینوں پتہ لگ جانا ای۔ او کیہڑا پتہ لگے گا؟ اوئے آ لیا۔ اج میں تاں بہو نوں ختم ہی کر دیتا۔ آ ہلکا ہووے، آ تیرا خانہ خراب ہووے۔ او دیا تو بوٹی چھکن لگا ہے، بولی ہے کہ گلٹیری ہے۔ ہن ساڈے گھر منہ نہ کریں اوئے۔ ہن میں اپنی بھین لے کے چلاں، ساری زندگی ساڈے لے منہ نہ کریں، نہیں تاں فیر مار دیوے گا چکا۔ او چل بھینا، آپاں چلیے۔ چل آ۔ آ گل سنا میری، اوئے ہن اینوں لے کے چلنا نا، اینوں ڈبی وچ پا لویں، دفع ہو جا۔ چل، مینوں سوانیاں مکدیاں نیں۔ لومبڑ دے بہو منہ کی لگنا، آ جا۔ آ جا، جا پرے۔ لومبڑ دے ہن تاں کھاندی رہی تے لومبڑ ہو گیا ہن۔ بابا جا یار توں۔ چنگا ہے مگروں لتھے۔ اوئے حال اے، او سور کتھے کتھے چک مارن لاچے۔ ہاں جی۔ بھلا توں مینوں ہک گل دس، او توں یار کیہڑا، کیہدا ہے؟ بھئی توں جیہڑا نا جگے چک ہی نہیں مارے۔ استاد جی، میں چک مارو آسو۔ ہلف دے میں بڑا بڑا قریب گیا۔ اچھا۔ پر استاد جی بو بڑی۔ ہاں؟ ہاں۔